بندہ قرآن نال محبت کرے ایمان نال دسو جی سینے چ قرآن ہوے سینہ بڑی عظمتاں والا ہے جی گھر وچ قرآن ہوے وہ گھر بڑی عظمتاں والا ہے اج اولاد دی تربیت کیتی کرو اساں اولاد دی تربیت نہیں کریں دے اولاد دی تربیت ایویں کرو جویں حضرت ابوبکر صدیق صحیح کیتی ہے جویں عمر صحیح عثمان صحیح علی صحیح نے اپنے شہزادے دی کیتی ہے اے جنگ بدر حضرت ابوبکر صدیق صحیح دے آپ دا بیٹا آمنے سامنے تھے بیٹا یہودیہ دے پاسے ہے آپ مسلمانہ دی طرف لڑتے بدن اور جس ویلے بیٹا مسلمان تھے ہیکڑی بیٹا ہے عرض کریں دے بابا جانی جنگ بدر تسا میرے سامنے آئے وے میری تلوار دے سامنے آئے وے میں تو کو پیو سمجھ دے چھوڑ دیتے حضرت ابوبکر صدیق سے ستے پہ ہن آپ اٹھی بیٹھیں آپ فرمایا پترا والدہ کیا کھی ابا سے تسا میرے سامنے آئے ہوئے میں تو کو پیو سمجھ دے چھوڑ دیتا ہے آپ جکھیں چو ہنجو آگئے فرمایا پتر اگر تو میرے سامنے آندہ میں تیرا سیر قلم کر دے وہاں ابا او کیوں فرمایا پتر سمجھ دے نا حضور دا گستاخ سمجھ دے کو میں مار دے وہاں